والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. رحمت کن نظر بر حال زارم یا رسول اللہ. مولانا جامی رحمت اللہ تعالی علیہ دا فارسی دا کلام ہے کہ یا رسول اللہ ایک نظر کرم. رحمت کن نظر بر حال زارم یا رسول اللہ. غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ. غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ. عرض کرتے ہیں سونے میں غریب ہاں غریبم. میم جڑی آئے نا فارسی دے اندر وہ تو مراد ہوں بندہ ذاتی طور پہ جڑا کلام کر رہا ہو. بے نوائم کوئی سہارا نہیں. خاک سارم میرا تو دنیا تے نشام بھی نہیں. سونے جی جی رہے ہیں تو جنابہ دے صدقے جی رہے ہیں. غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ. زداگے ہجر تو کے دل فگارم یا رسول اللہ.
چمندر سینہ دارم یا رسول اللہ، تو ہی تسکین دل آرام جان صبر و قرار من۔ سبحان اللہ، فرماندے نے سونے کہ تو ہی تسکین دل، کہ میرے دل دی تسکین جناباں دے نال ہے، آرام جان، میری جان نو جڑا آرام ملدا ہے سونے جناب دی وجہ تو ملدا ہے۔ پھر اگے آندے نے صبر و قرار و من، میرا صبر بھی تسی ہو، میرا قرار بھی تسی ہو۔ رخے پر نور، رخے پر نور، جانے بے قرارم یا رسول اللہ، کہ رخ پر نور، سونے رخ بکھاؤ ذرا، جانے بے قرار، میری جیڑی جان بے قرار ہے وہ قرار مل جائے، انہوں صبر آ جائے، انہوں تسکین ہو جائے، جیڑا دل بے قرار ہے وہ قرار اندر آ جائے۔ واہ سبحان اللہ، رخ پر نور، جانے بے قرارم یا رسول اللہ۔ اور آخری مقطع جڑا لکھیا انہوں نے، دم آخر نمائی جلوہ دیدار جامیرا، کہ سونے آخری ویلا ہوئے، روح نکل دی ہوئے، تے مرضی یہ ہے کہ کملی والے جناباں دا جلوہ سامنے ہوئے۔ سبحان اللہ، دم آخر نمائی جلوہ دیدار جامیرا، لطف تو ہمیں امید دارم یا رسول اللہ، لطف تو ہمیں امید دارم یا رسول اللہ، کہ اس امید تے آقا جی رہے ہیں کہ ویلا آخری آئے گا تو کملی والے عرض کرنے کہ اس ویلے جلوہ سامنے ہوئے، روح سوکھی نکل جائے۔ رحمت کن نظر بر حال دارم یا رسول اللہ۔ اللہ وحدہ لا شریک دی عقیدہ مقدس و معطر، حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام سید الانبیاء امام الانبیاء سب کہہ دیو صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاکیزہ بارگاہ عشق و محبت پیار خلوص ذوق شوق شعور دے نال پیش کرن تو بعد گرامی قدر حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عید الاضحیٰ دا تیسرا دن جڑا ہے جناباں نو مبارک ہوئے، اور اللہ پاک دا لاکھ شکر ہے کہ رب العالمین نے جمعۃ المبارک دی عقیدہ محفل اندر بیٹھن دی سعادت نصیب فرمائی۔ اللہ پاک سانو سب نو ایمان والی زندگی، رب العالمین ایمان والی موت عطا فرمائے۔ رب العالمین اپنے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے دے نال جو بھی ساڑھے نیک منصوبے نے خواہشات نے اللہ مبارک دن دی برکت دے نال اللہ پاک پورے فرمائے۔ حاضرین گرامی، میں قرآن پاک دے چوتھے پارے جو چند الفاظ تلاوت کیتے ہیں اور اس شدت محبت جڑی پیش کرنا چاہنا۔ کل نفس ذائقۃ الموت، اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے کہ ہر جاندار ذی چیز روح، جدے اندر جان ہے، جدے اندر ساواں والی مالا چل رہی ہے، جنہوں ساہ آ رہے نے، وہ جانور ہون، وہ انسان ہون، وہ جو بھی ہون، انہوں نے ایک دن موت دا ذائقہ چکھنا ہے، موت دا ذائقہ چکھنا ہے۔ اس حوالے دے نال میں جناب دی خدمت محبت و عقیدت پیار دے نال چند گزارشات پیش کراں گا۔ موت ہے نام ذائقہ چکھن دا۔ موت انسان نو آئے تو انسان ختم نہیں ہو جاندہ، وہ دا وجود ساڑھیں اکھاں دے سامنے اولے ہو جاندہ، لیکن اگلے جہان اندر وہ زندہ ہے۔
یہ جہان مالک نے بنایا نا، پہلا انسان دی روح رہی عالم ارواح دے اندر، دنیا دا سلسلہ جاری ہویا تو پشت در پشت پشت در پشت دنیا دے لوگ آئے، پر اللہ نے روحاں چک کے تے باپ دی پشت اندر رکھیاں، ٹھیک ہے، آدم علیہ السلام دی پشت اندر ساریاں روحاں، انہاں روحاں نو پھر در بدر جناب اللہ جدھر جدھر آنا سی، جس جس سلسلے چوں دی آنا سی، اللہ پاک نے ادھر ادھر منتقل فرما دیتا۔ یہ بھی ایک عالم ہے، یہ بھی کی ایک عالم ہے۔ عالم کیا جاندہ ہے؟ جہان، جن جے سادہ جہان اسی وس رہے ہیں، یہ بھی ایک عالم ہے۔ پھر باپ دی پشت دے اندروں ماں دا بطن ایک عالم ہے، ماں دا بطن ایک عالم ہے، اتھے ایک پرورش ہوندی۔ پھر ماں دے بطن تو جڑی ایک ولادت ہوندی، انسان ہے جی میں ایسے جی رہے ہیں، یہ بھی ایک عالم ہے۔ پرنا تے کڑی پھر کے لے کے پرنا، یہ بھی ایک عالم ہے۔ مرن تو بعد یعنی اسی کتھے ساں کتھے آئے ہیں، ہن اے جڑا دار و مدار ہے پیپر دا، یہ پیپر ہو رہا ہے، انشاءاللہ ادھر جو رزلٹ ہے اگلے جہاں ملنا ہے اس تو اگے جا کے ملے گا۔ یہ جڑی قبر تے جملہ لکھیا ہوندا نا آخری آرامگاہ، یہ جملہ غلط ہے، آخری والی گل کوئی نہیں، آخری تے بڑی دور ہے جے، سمجھ آئی؟ یہ تے اسٹیشن ایک، سمجھ آئی؟ تو قبر اندر پھر بندہ جاندا ہے، قبر بھی ایک عالم ہے، وہ بھی جہان ہے، اتھے بھی لوگ وس رہے ہیں۔ اے قبرستان تو اتنا خاموش کیوں ہے؟ لوگ تو تجھے اپنی جانیں دے کر آباد کرتے ہیں، اتھے تو جان دے کے جایا جاندہ نا، کسی شاعر دی محبت ہے، انہیں کہا بھئی یہ خاموشی شہر، اے قبرستان تو اتنا خاموش کیوں ہے؟ لوگ تو تجھے اپنی جانیں دے کر آباد کرتے ہیں، لیکن وہ خاموشان دا شہر ہے، وہ سانو جان دیں، ساری آواز بھی سن دیں۔ حدیث مصطفیٰ صلی اللہ تعالی وسلم سماعت فرماؤ، مصطفیٰ جان رحمت سب کہہ دے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، ذات پاک نے ارشاد فرمایا، وہ جدو مردے نو دفنان دے ہو نا، وہ دی قبر دے کولوں گزر دیو تے ننگ دیو، حضور فرمایا وہ ٹیڈے پیران دی آہٹ بھی سن دے، ٹیڈے پیران دی آہٹ بھی سن دے۔ ایتھے بندہ ستا ہوئے تے پتہ نہیں کولو جو کچھ مرضی ہو جائے، چوری ہو جائے، دو مرضی معاملات ہو جان، بندے نو خبر نہیں ہوندی، لیکن قبر اندر جا کے او دا سسٹم جیڑا زیادہ تیز ہو جاندہ ہے، او دا فیض اور ود جاندہ ہے، او دی سماعت ود جاندی ہے، باہروں بندہ آواز مارے کمرے سنے ہی نہیں گیا، پکھا لگا ہے، تے جتھے سلیپاں پائیاں ہوں تے پکیاں قبراں تے رواج ہے نا بھئی، تے مٹی بھی منا اتے پہ گئی تے او پیراں دی آواز نہیں ماری کسے، جڑا بندہ ٹردا ہے او دی بھی آواز سندا ہے، تے سماعت او دے کول ہوئے گی تے سن رہا نا بھئی۔ سامعین محترم، یہ مصطفیٰ جان رحمت نے فرمایا سندا ہے، تے سندا کون ہے؟ جڑا مویا کہ زندہ ہے؟ اور بھئی سندا کون ہے؟ وہ زندہ سنے گا کہ مرن والا سنے گا؟ یہ مرن والا جڑا نا، ایک اللہ نے قانون جڑا بنایا ذائقہ، انہیں ذائقہ چکھیا ہے، وہ ختم نہیں ہویا، اگلے عالم میں چلا گیا ہے، اس جہان نو چھڑ کے جڑا قبراں والا عالم ہے اتھے چلا گیا ہے، اتھے حساب کتاب ہو رہا ہے۔ اگر بندہ کچھ ہی نہیں اتھے بندہ جیوندہ ہی نہیں، اتھے پتہ ہی کسے شاید نہیں، تے میں دسو مصطفیٰ جان رحمت نے فرمایا کہ نہیں قبر تے دو مقام نے، یا جنت دا باغ ہے یا جہنم دا گڑھ ہے۔ حدیث شریف ہے کہ نہیں بھائی؟ بڑی مشہور بات ہے، حدیث شریف ہے یا قبر جنت دا باغ ہے یا جہنم دا گڑھ ہے۔ تو جنت دا باغ کدے لئی ہوندا ہے بھائی؟ اے باغ بنائے جاندے نے، باغیچے بنائے جاندے نے، بڑے سونے پھول لائے جاندے ہیں، لوگ آن کے تے چہل قدمی کرن، پارکاں بنائیاں جاندے ہیں، مردیاں واسطے کے جیوندیاں واسطے، مزے نال دسو بھائی۔ تے قبر جنت دا باغ تے کدے لئی بنی ہے؟ مصطفیٰ دے غلاماں واسطے بنی ہے۔ تے قبر دوزخ اتھے عذاب ہو رہا ہے، جہنم دا گڑھا بنی ہے، تے عذاب واسطے ہو رہا ہے نا، کوئی سزا واسطے اتھے جی رہا ہے، کوئی عذاب واسطے جناب جزا واسطے جی رہا ہے، لیکن ہے زندہ۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دیوانیوں، مصطفیٰ جان رحمت نے یہ عالم ہے، پھر ایتھوں قبر دا حساب کتاب جدو ختم ہوئے گا، قیامت آئے گی، ایتھوں نکلیں گے تے پھر اگلا عالم شروع ہو جائے گا، جہان والا، قیامت والا، کوئی دوزخ جا رہا ہے، کوئی جنت جا رہا ہے، کوئی ادھر جا رہا ہے، کوئی ادھر جا رہا ہے، لیکن اتنے بھاگاں والے وہ لوگ ہوں جنہوں نے سجے ہاتھ دے اندر نامہ مال مل جانا ہے۔ سنو قرآن پاک دا فیصلہ، جس ویلے جنتی، چلو میں حدیث پیش کرنا موقع وے کے، وہ جو جنتی جنہ کلمہ شریف پڑھے نا، کلمہ شریف جنہ پڑھ لیا حضور دا، وہ گناہگار ہوئے، جس طرح دا مرضی دا فیل ہوئے، جڑے بڑے نیک ہون گے وہ تے ڈائریکٹ جنت چلے جان گے،
ڈائریکٹ جنت چلے جان. قبر چ اٹھن گے اللہ انہوں نے انعام عطا فرمائے گا کہ بھائی جاؤ جنت اندر. لیکن جڑے گناہگار ہون گے وہ سزا پا کے جنت اندر جان گے. کی کرن گے بھائی؟ سزا پا کے جنت اندر جان گے. اللہ دا قرآن نصے کہتی ہے جس ویلے جنتی آخر اندر جان گے جہنم چو نکل کے جان گے, جنتی لوگ انہوں نے پوچھن گے فی جنتی یتساءلون, سوال کریں گے. جنتی کیا کریں گے بھائی؟ سوال کریں گے. اللہ دا قرآن فی جنتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر, کس بات نے تمہیں مجرم بنایا, آپ کیوں دوزخ میں گئے؟ ہم تو ڈائریکٹ جنت میں داخل ہوئے, آپ کیوں گئے؟ سوال بنتا ہے کہ نہیں بھائی؟ تو کتنے رہ گیا؟ پچھوں تے کٹھا ہی آئے ہیں تے میں تے بڑے چیر دا پہنچ گیا, تینوں کی بنے ہیں؟ وہ دنیا تے سوال ہوندے نے کہ نہیں ہوندے؟ سوال ہوندے. جنتی سوال کرن گے بھئی آپ کو کس جرم کے تحت سزا ملی, آپ دوزخ میں گئے, کیوں مجرم بنے؟ انہوں نے جواب کی ہوئے گا قالو, سب کہیں گے جمع ہے نا, قالو لم نکو مسلین, ہم نماز نہیں پڑھتے تھے, اسی نماز نہیں سا پڑھتے ہو سزا پان گے سا. قالو لم نکو من المسلین ولم نکو نطعم المسکین, اور اسی ساڑھے کول اسی صاحب استطاعت لوگ سا, ساڑھے کول اللہ نے بڑا مال دیتا سی, لیکن اسی مسکینہ نو خرچ کر دے نہیں سا, انہوں تے خرچ کر دے نہیں سا, مسکینہ نو کھانا نہیں سا کھلان دے. وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ. اللہ تو ذکر تو غافل ہو کے تے دنیا دی مجلساں دے اندر بیندے سا, جڑے بےہودہ لوگ سن انہاں دی مجلس اختیار کرنے سا, اس جرم دے اندر اج اسی سزا کٹ کے آ رہے ہیں. سامعین محترم قرآن کی کہہ رہے ہیں, وہ دسن گے ایک کام ہویا تے اس وجہ تو سزا کٹ کے آ رہے ہیں. وہ اگلا عالم ہے, وہ جہان ہے. پتہ چلیا ہے جڑی موت ہے نا, موت ختم ہون دا نام نہیں, موت ختم ہون دا نام, عشق نال موت ختم ہون دا نام نہیں, بلکہ موت ہے ذائقہ. کل نفس ذائقۃ الموت, اے ذائقہ ہے, تے ذائقہ ہون کوڑا بھی ہوندا ہے تے میٹھا بھی ہوندا ہے. ذائقہ کوڑا بھی ہوندا ہے تے میٹھا بھی ہوندا ہے. ذائقے دو قسم دے نا, کوڑا بھی ہے میٹھا بھی ہے. میرے استاد شاہ صاحب اللہ پاک انہوں نے حیاتی دے وے, آپ فرماندے نے بندہ بیمار ہوئے نا, جس میں بیمار ہوندہ ہے کوئی, انہوں ڈاکٹر کو حکیم کو لے کے جایا جاندہ ہے. حکیم صاحب انہوں 2 شربت دیں, توجہ رکھنا ایمان دی علامت بیان کر رہے ہیں. بیمار بندے کو آ گیا جناب اللہ, 2 سیرپ آ گئے, 2 شربت آ گئے, ایک کوڑا ہے تے ایک مٹھا ہے. بیمار دے منہ اندر جس ویلے کوڑا شربت پایا جائے گا نا, کوڑا اساں کھادا نہیں, اساں بیمار نو کھلایا ہے, او دا نک چڑھے گا, منہ تے سلوٹ پہن گے, ویکھن والا بندہ محسوس کرے گا, او دا چہرہ ویکھ کے کہ بندے نے کوڑا ذائقہ چکھیا ہے, بندے نے کوڑا ذائقہ چکھیا ہے. اچھا اسی بندے نو, اسی مریض نو جے اگر مٹھی چیز دیتی جاوے تے او دے منہ اندر میٹھا شربت پایا جائے, شہد پایا جائے, او دا منہ ویکھ کے اساں کھادا تے نہیں, کھلا تے انہوں رہے ہاں, او دا منہ ویکھ کے دساں گے کہ بندہ ذائقہ چنگا چکھ رہا ہے. قبلہ پیر صاحب فرمانا کہ بھئی بندہ جس ویلے فوت ہو جائے, وصال کر جائے, او دے مرن تو بعد اگر یہ موازنہ کرنا ہوئے کہ مرن والے نے موت دا ذائقہ کیسا چکھیا ہے, میٹھا چکھیا ہے یا کوڑا چکھیا ہے, او دا چہرہ دیکھو, اگر چہرہ مرجھا جائے سمجھ جانا بندہ موت والا ذائقہ کوڑا چکھ کے گیا ہے. اگر چہرہ گھنٹیاں تو بعد بھی نکھر جا جاوے پھر سمجھ جانا حضور دے عشق والا ذائقہ چکھ کے جا رہا ہے. تے ہن موت دا ذائقہ جڑا ہے وہ اللہ دے بنایا تے ہے, لیکن وہ دے اندر گوڑا سا آپ پانا ہے, انہوں مٹھیاں سا آپ کرنا ہے. جنج دے میرے فیل ہون گے, جنج دے میرے کم ہون گے, وہ ذائقہ بھی اونج دا ہوئے گا. اسی آکھیے واہ واہ بڑا جناب جنازہ ہویا, قبلہ خادم حسین رضوی صاحب دا, ممتاز قادری صاحب دا, فلاں پیر صاحب دا, اکھاں نے جدا منظر کدی ویکھے ہی نہیں. یار کاش کے کدی سائنج دا کام ساڈا بھی ہوئے, لیکن وہ کام کرن واسطے کوئی سانوں بھی کام تے کرنا پے گا نا بھائی, نیک عمل کرنے پہن گے. دیکھو جی چہرہ بڑا بندے نو اساں نلایا ہے, میرے ساتھیوں نے کہا جی اساں چہرہ بندے تے نلایا ہے تے او غسل دیتا تے جسم دا ہے پھول دی طرح,
قاری صاحب بڑا ہی عجیب بڑا ہی سرور آیا انہوں مینوں بندہ کل دس رہا ہے انہیں کہا جی وہ جسم بڑا نرم سی بڑا ہی نرم سی تو جدھر نو کریے وہ حسن ہی وادہ جا رہا ہے جناب میں کیا وہ پھر ذائقہ چنگا چکھ کے گیا نا بھائی وہ بندہ محبت کرتا ہے ویکھدا کہ بڑی محبت ہے تے بڑا پیار ہے یار اینا چہرہ وہ نکھر گیا اینی محبت وہ بن گئی ہے حضرات جڑا موت دا ذائقہ ہے وہ بندے دے اعمال تے ہے بندے دے اعمال تے ہے دیکھو نا کہ 10 بندے نے 10 نمازی نے مطلب ایک باپ دے 5 پتر نے اللہ پاک سارے نمازی بنائے ایک تے پکا نمازی ہے تے باقی کدی کدی پڑھ لئی تے میں دسو انہاں دی موت دا ذائقہ ایک ہوئے گا بلکہ ایک اور مثال سنو پھر حدیث نہیں پڑھنا اللہ نے کئیاں نو 7 بیٹیاں دتیاں نے کئیاں نو 5 دتیاں نے بیٹیاں اللہ دی رحمت نے باپ گوشت لیا کے دے سارے نو کہ پتر اج وکھری وکھری ہانڈی پکاؤ تے ساریاں بھیناں جناب الگ گوشت پکان تے جناب سارے تھوم ٹماٹر مرچا سارا کچھ پایا جس ویلے ہانڈی پک کے سامنے آ جائے گی مینوں دسو 7 ہانڈیاں 7 ہاتھ دیاں پکیاں باپ دے سامنے پکایا سارے ہی گوشت انہاں دا ذائقہ ایک ہو سکتا ہے بڑی محبت دے نال بھائی ذائقہ ایک ہو سکتا ہے حالانکہ پکیا گوشت ہی ہے ٹماٹر بھی مرچاں بھی سارا کچھ وہی نے انہیں کوئی بدلی نہیں ہے لیکن ذائقہ ایک نہیں بلکہ ایک نہ ہی 2 دیگا پکائے تو انہاں اندر بھی فرق آ جاتا ہے فرق تو اتنے بھی آ جاتا ہے اگر اتنے ذائقہ ایک نہیں ہو سکتا تو پھر ہر مسلمان دی موت دے وقت نزا جڑا ذائقہ انہیں چکھنا ایک ہو سکتا نہیں جنی انہیں مصطفیٰ جانے رحمت دے نال وفا کیتی ہوئے گی نا اونی انہوں محبت دے نال ذائقہ جڑا میٹھا دیتا جائے گا حدیث شریف پڑھی ہے بھائی مدن اللہ کو سبحان اللہ تیرے تو میرے لجپال نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا الا ومن مات علی حب آل محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بشر ملک الموت بالجنہ ثم منکرون ونکیر ان ترجمہ ذرا اس کے نال سماعت کرنا حضور فرمایا خبردار بھائی تنبیہ فرمائی خبردار بھائی خبردار رہنا خبردار جنہ میرے نال میرے گھر والے نہ وفا کر کے جائے محبت کر کے جائے جس ویلے روح نکلے گا اجے روح نہیں نکلی جناب اسرائیل علیہ السلام اس کو لان گے محمد بوٹے کو لان گے محمد بوٹا ہوئے عاشق حضور دا دے کو لان گے اسرائیل علیہ السلام اجے روح کڈی نہیں روح کڈن تو پہلا انہوں مبارک دین گے آئی صاحب انہوں دین گے مبارک بشارہ ملک الموت بشارہ بشارت محمد بوٹیا مبارک ہوئے اللہ تینوں جنت دے چھڑی عشق نہ لا کے سبحان اللہ اجے روح نہیں نکلی اور بندہ سمجھ جانا نا جدو اسرائیل علیہ السلام ہونا تو جدو کو پتہ لگ جانا بھئی آگے نے تو ان کام آخری ویلا وہ آگے نے اور سمجھ جائے گا اسی سمجھئے یا نہ سمجھئے تینوں مبارک ہوئے روح نہیں نکلی اجے روح کڈن تو پہلا اسرائیل علیہ السلام پہ آن کے بشارت دیں گے بھئی مبارک ہو آپ کو مرنے والا کہ کس بات کی مبارک دے رہے ہیں اسرائیل علیہ السلام فرمائے گی اللہ نے تمہیں جنت عطا فرمائی ہے ان سوال تے باندھن جنت بڑی دور دی گل ہے تے ایک قبر سے جانا ہے معاملے تے کہ بڑے دور تے نے کس بنا تے فرمایا حب آل محمد حب محمد صلی اللہ تعالی وسلم دی محبت دی بنا تے اللہ جنت دے چھڑی ہے اگلے جملے سننا اساں اس بندے نے نوایا تے قبر اندر رکھ چھڑیا قبر اندر رکھ کے مٹی پائی کسی دا کوئی پیچھے گیا تے کسی دا کوئی نہ یہی گل ہے نا بھائی مینوں بڑا یاد ہے کہ سانو اپنے پردادے دی قبر دا نہیں پتا ہونا وہ ایسا ہوئے کہ انہوں دادے دی دودی کے باپ دی قبر دا بھی نہ کسی نے پتا ہوئے اللہ معاف کرے وہ ایسے بھی لوگ ہون کوئی گیا کوئی آیا وہ تے بکریاں گلاں نے ایسے کام کر جا کہ لوگ مرن تو بعد آپ ہی دعا کر دے رہن آپ ہی دعا مانگتے رہن کہ یا اللہ فلاں بندہ بڑی محبت اللہ سی بخشش فرما لے قبر اندر بندے نو رکھیا حضور فرمایا پھر قبر چ 2 فرشتے آندے کسی دا انکار بھی نہیں منکر تے نکیر اللہ دا قرآن بھی آندا کہ آندے فرشتے ہن قبر اندر فرشتے آن کے کی آکھن گے قبر وچ آن والے اہلا و سہلا مرحبا استقبال کریں گے مرحبا پیر صاحب آن جی مرحبا پھول سٹے جاندن استقبال کیتے جاندن بھئی مرحبا پیر صاحب آ رہے ہیں علامہ صاحب آ رہے ہیں
استاد آ رہے ہیں، باپ آ رہے ہیں، حاجی صاحب آ رہے ہیں، قبر میں فرشتے استقبال کر دیں کدا مصطفیٰ دے نوکر دا جن نے میرے پاک نبی نے وفا کیتی ہوئے گی، قبر فرشتے سوال جواب نہیں کرن گے، انہوں آن کے آکھن گے بھئی تینوں مبارک ہوئے، اللہ جنت عطا کر چھڑی ہے، اللہ تینوں جنت عطا کر چھڑی ہے۔ صاحب قبر پوچھے گا کس بنا تے، قبر والے بھی فرشتے یہ ہوئی جواب دیں گے کہ تو مصطفیٰ جان رحمت نہ وفا کر کی آئے ہیں، اللہ اس وفا دا صلہ تینوں یہ دیتا ہے کہ اللہ تینوں جنت عطا فرما چھڑی ہے۔ دوسری حدیث سماعت کرو، موقع کننا ہے تے مزہ کننا ہے دور دے، یہ تے فانی دنیا نا، بڑے بڑے نام پر آئے تے بڑے بڑے روپیے لے آئے، ختم ہو گیا، وقت مک گیا، موت آ گئی، نظام ختم ہو گیا، لیکن حقیقت یہی ہے کہ مرن تو بعد جنہ دا نام زندہ رہے۔ مصطفیٰ جان رحمت کا دوسرا فرمان الا ومن مات علی حب آل محمد فتح له فی قبره بابان الی الجنہ۔ قبر دی اندر بندہ گیا، مصطفیٰ دا نوکر گیا، محبت کرنے والا گیا، دنیا تے رہ کے نمازی بھی پکا سی، سچا نمازی سی، مصطفیٰ جانے رحمتیاں سنتاں تے عمل کرنے والا سی، بچیاں نو بیٹھ کے قرآن پڑھ کے سنان والا سی، آپ قرآن دی تلاوت کرنے والا سی، ماں بھی قرآن پڑھنے والی سی، بہن بھائی بھی قرآن دی تلاوت کرنے والے سن، حضور دیاں نعتاں پڑھنے والے سن، حضور نال وفا کرنے والے سن، دوگلی پولیسی کھیڈن والے نہیں سن، نہ سود دا کاروبار کرتے سن، حلال کمان والے سن، حلال کھوالن والے سن۔ بندہ مریا قبر دے اندر رکھیا، قبر اندر فرشتے جس ویلے آن گے، فرشتے آن گے، رب فرمائے گا او فرشتے ہو یا اللہ حکم ہوئے، فرمایا میرے محبوب دا دیوانہ آیا جے، اے دی قبر اندر جنت دے 2 دروازے کھول دے ہو۔ ایک بات اور سنو، میں جمعہ پڑھا رہے ہیں، یہ ماشاءاللہ دے ریل چلنی، وہ ویڈیو چلنی کہ نہیں چلنی بھائی، وہ تے ویڈیو چلنی، قاری صاحب جمعہ پڑھائے گل کی ٹھیک ہے، ممبر تے بیٹھ کے تے میں تقریر کر رہا ہوں، تے جڑا میں گھر کام کراں وہ دی ریل نہیں چلنی، کیوں آئی صاحب وہ دی بھی ریل چلنی کہ نہیں چلنی؟ چلنی بھائی، وہ دی ریل بھی چلنی بھائی، ہم محفل میں بڑے متقی، وہ بعد ہی تو یاراں چ بیٹھا ہوئے وہ بھی ریل چلنی ہے، کلیاں بہ کے تو کی کرنا وہ بھی تیرے سامنے معاملہ آنا ہے۔ اس واسطے اتنے لکان لکان والی گلاں دنیا کو تے لکا لیا، رب تے جان دے ہی نہ بھائی، وہ دے کول تے کچھ نہیں لکنا کہ لکنا کچھ، فوتی اللہ وہ کھول دیو یا اللہ کی کھولیے، بابان الی الجنہ، بابان تسنیہ 2 دروازے جنت دے قبر وچ کھول دیو، یا اللہ کی بنیا کون آیا؟ فرمایا محمد نہ وفا کر کے آیا، کر ذکر مدینے والدہ، کر ذکر مدینے والدہ، اے دے وچ بھی بلائی تیری، یہ ایک بار تو ہو جا سونے دا، ایک بار تو ہو۔ اگر سفینہ دن میں جنگل چو بچھڑ گیا نا، میں جنگل چو بچھڑ گیا ساتھیاں تو، سامنے بفریا شیر آ گیا تو میں کہا بھائی دھیان کر کے آ، مینوں ایویں نہ سمجھی، بے چجا نہ سمجھی، بے لجا نہ سمجھی، میں تے کملی والے دا غلام ہاں۔ آپ فرماندے نے شیر پوچھل ماردا تے میرے قدماں وچ بیٹھ گیا، ہیں دھیان کر میں حضور دا غلام ہاں، ایک بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہے، اگر محمد نہ وفا نہیں تے کچھ بھی نہیں، اگر مصطفیٰ جانے رحمت نہ پیار نہیں تے کچھ بھی نہیں، تیرے منہ تے نمازاں بجن گیاں، کالے کپڑے چ لیٹ کے بجن گیاں، تے سجے ہاتھ چ انہاں نوں ملن گیا جڑا حضور نے پکی وفا کرنے والا گیا ہے، جہدا ظاہر بھی روشن ہے تے جہدا باطن بھی روشن ہے۔ بندے دا ظاہر بھی مصطفیٰ نال رلدا ہوئے تے بندے دا اندر بھی رلدا ہوئے۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ
مزے نال آکھنا ذرا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دیوانے حضور دی محبت دی کنی کو وفا ہے تے حضور دے پیار دی کنی کو برکت ہے، کنہ کو مزہ ہے، کنہ کو ذوق ہے، کنہ کو شعور ہے۔ سنو ام المومنین دی زبانی فرماندی ہے مصطفیٰ جان رحمت نے فرمایا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، سرکار دو عالم نے فرمایا جڑے دنیا تے رہ کے جنہ میرے نہ پیار کرنگے، جنی میرے نہ وفا کرنگے، جنی میرے نہ محبت کرنگے، میں محمد انہوں نے سرٹیفکیٹ دے رہے ہیں المرء مع من احب الیہ۔ دنیا تے رہ کے جڑا جدے نہ پیار کرے گا او دے نال ہی اٹھنا نا بھائی، یہ حدیث پکی ہے۔ جدے نہ بھی پیار، دنیا نہ پیار کر دے گا دنیا نال ہوئے گا، مال نال پیار کیتا سو مال نال ہوئے گا، جدے نہ بھی پیار کیتا سو۔ حضور فرمایا جڑا میرے نہ پیار کر کے جائے گا نا، جن جائے دو کنگلا نا، جن کنہ کو فرق ہے انگلان دے اندر، حضور فرمایا این جو میرے نال ہونگے، سبحان اللہ، این جو میرے نال ہونگے، این جو میرے نال ہونگے۔ یا حضور مثال دیتی کہ پروٹیاں دے اندر کنہ کو کھلائے، اے ابرو دے اندر کنہ کو کھلائے، این جو میرے تے پاگاں لے نہیں لوگ ہونگے جڑے سرکار دے نال ہونگے۔ ٹھیک ہے بھئی ہم کملی تھلے چھپ جائیں گے، اللہ نے کی پوچھنا ہے بھئی کملی تھلے تے سرکار انہوں رکھن گے جڑا دنیا تے وفا کر کے کیا ہوئے گا۔ کیوں حاجی عمران صاحب گل ٹھیک ہے، انہوں ہی رکھن گے نا، تے جڑا اینجی ٹر جے انہوں کی آکھنا ہی بھئی گیرہ والیاں یاریاں تے شراب تے جوا نوسی تے پتہ نہیں کیڑا کیڑا معاملہ ہے، نام مومن صدا میں رج رشوتاں بھی کھاویں، امت نبی دی کہاویں شرم آوے نہ کرے۔ پتہ ہے پتر کو غلط کام کرے تے پیو نو لج لگ دی، پیو دے نانو پیو تے دا چنگا سی تے کدھر نکل گیا ہے۔ مصطفیٰ جان رحمت دے دیوانیوں انج نہیں ہونا چاہیے۔ کوئی بندہ اے نہ کرے کہ مسلمان دا اے معاملہ نہیں، انہاں تو بغیر تے چارہ ہی کسی شاہدہ نہیں، گزارہ ہی کسی شاہدہ نہیں، کہ نہ قبر اندر نہ حشر اندر۔ حضور قبر چاہنا ہے، قبر چ مصطفیٰ جان رحمت دی جلوہ گری ہونی کہ نہیں؟ ارے قبر چ ہوندی پردے اس سرکار ساڑھا یہ عقیدہ اہل سنت و جماعت دا، حضور ایک سیکنڈ بھی اپنی قبر چ باہر نہیں نکل دے، ایک سیکنڈ بھی۔ اے جڑا آن جانے والا مسئلہ ہے یہ حاضر ناظر، یہ نا تے حاضر ناظر ہے۔ قبر چ اللہ دی ذات پردے ہٹا دیندی، پردے ہٹا دیندی، فرشتے پوچھ دین ما کنت تقول فی حق کی حاضر رجل۔ دو سوال ہو گئے، امام بخاری فرماتے ہیں دوہاں تے نجات نہیں، تیجے دا جواب درست دے گا تے بری ہے۔ تیجے دا جواب سوال لکھے ہوندے نا پیپر چ بھئی نوٹ کی ہے جی، پہلا سوال لازمی باقی میں سے 2 یا 3 حل کریں، این جی گل ہوندی نا۔ اے جڑا تیسرا سوال ہے نا، تیسرا سوال اے دے اتے آن کے کام مکنے۔ امام بخاری دے جملے دس بھئی ما کونتا، اے ماضی استمراری، تے ماضی استمراری کی ہوندی گزریا وقت، او پیچھے جڑا وقت گزار کے آیا بچپن تو لے کے تے مرن تک 90 سال عمر گزاری ہے۔ ما کنتا تقولو، کیا کہتے تھے، تیرا عقیدہ کیا تھا؟ مصطفیٰ جان رہا ہے سونی شخصیت تیرے سامنے کھڑی ہے، کی آندہ رہے دے بارے دس، ہون تیرا عقیدہ، ہون دے بارے نہیں پوچھنا کہ آپ بتاؤ آپ کیا کہتے ہونا، پوچھنا ہے کیا کہتے تھے۔ ہون تے مر گیا ہے، ہون تے روح نکل گئی ہے، عملہ دا مقام اللہ ختم ہو گیا ہے، اور دنیا تے کی کہندہ سا، وہ دا عقیدہ کی ہوئے گا؟ جی یہ عقیدہ چنگا ہوئے گا دسے گا، میں تو سونے دیا نہ تھا پڑھتا رہا، تے جے عقیدہ ہوتا ہویا کہ جان دے ہی کچھ نہیں تو اتھے جملے بھی وہی جاری ہونے، اتھے ہر پھر نہیں ہونا کہ میں آج زبان پھر جائے تے میں آکھاں میں تے بڑا کم کرتا نہیں۔ جیڑا تیرا عقیدہ دنیا تے ہوئے گا جملے تیرے زبان تے جاری ہون گے، اللہ رسول دے فضل و کرم دے نال۔ صحیح اسی دے موجاں کیوں نے، اسی نمازی بھی الحمدللہ، ساڑھے والد ہم ہیں پرانے کمی تیرے در کے، نام لکھے ہیں مادر پیدر کے، ساڑھے اباؤ دا سارے حضور دیا نہ تھا گاندے گئے، ساڑھا کیدہ ہوتے ہوئے گا، وہ ساڑھی سرکار تشریف لے کے آئے نے، مصطفیٰ جان رحمت تشریف لے کے آئے نے، او فرشتیوں کی پوچھ دے ہو، میں تے ساری عمر بی بی بچیاں دے اندر مسجد اندر گلیاں اندر اعلان کر دے رہے ہیں کہ یا مصطفیٰ خیر الورا یہ سوال دے سارے کو ہونا ہے، جنہیں دل اندر ہے نا کہ میں کر لواں تیاری دے جملے وہی بولے جڑا عقیدہ ہوئے، وہ بندہ مزے دے نہ بولے، زبان نہ بشا کچھ ہی نہ بولو، دل اندر ہی جھوم جاؤ یا مصطفیٰ
मुस्तफा खैरुल वरा तेरे जिया कोई नहीं किन्नू गवा तेरे जिया आका तेरे। एक फैसला आ गया आदम अलैहिस्सलाम को दुनिया के जो पहला फतवा मुस्तफा जाने रहमत की शान अंदर पेश किया वो आदम अलैहिस्सलाम ने पेश किया। बस इशारा पेश करना चाहना वक्त बिल्कुल करीब है। तियां पुत्रां च ऐसा बन गया इख्तलाफ, अद्धे पुत्र आखन के आदम अलैहिस्सलाम अफजल ने, अद्धे आखन के नहीं फरिश्ते अफजल ने। मुहसिब ने जोजी रहमतुल्लाह ताला अल वफ़ा दे अंदर 5वीं हदीस नकल की थी। हजरत सईद बिन जुबैर रज़ियल्लाहु ताला अन्हु हदीस दे रावी। अद्धे आख्या नहीं जी इख्तलाफ बन जाता है घरों के अंदर, मस्जिदों के अंदर बड़े मामलात बन जाते हैं, इंज नहीं इंज नहीं इंज इंज ठीक है जी। इख्तलाफ बन गया, कोई सियाणा भी तो कई इख्तलाफ नूं चुक देन ते चुकना नहीं चाहिए। गली महल्ले की गल होए तो पर्दा पा छड़ना चाहिए। अजे चुकन वाले ने वो है ही 2 नंबर बंदे मुनाफक। वो सियाणा बंदा ने कहा यार अब्बा हजूर जिਉਂਦੇ जागदे आदम अलैहिस्सलाम हुण भी जिਉਂਦੇ, लेकिन ज़ाहरी जिंदगी की बात है। चलो जाके तो उन्होंने को फैसला ले लेना, जनाब तुम दस दो तुसी अफजल हो कि फरिश्ते अफजल ने, गल मुक जाती। मुख्तसर ये है आदम अलैहिस्सलाम को औलाद आ गई। हजूर दसो ए जिहड़ी सज्जे पासे बैठी ये आंदे तुसी अफजल हो, ए जिहड़े तुहाडे खब्बे पासे बैठे ये आंदे नहीं अल्लाह ने फरिश्ते अफजल ने। तो दसो तुसी अफजल हो कि फरिश्ते, तो बड़ा अख्तलाफ बन गया है, तो बड़ा मसला बन गया है, तो गल बड़ी दूर पहुंची है। लिहाजा तुसी फैसला फरमा दो। फैसला अदालत लगे तो एक फरीक हूँ तो चलो गल गलत मलत चल रही है ना, माड़े टिके गए तो पैसा चल गया, उथे काम नहीं। आपने फरमाया गल सुनो, ना मैं अफजल हाँ तो ना फरिश्ते अफजल ने। नहीं इश्क नाल सुभान अल्लाह, इस कायनात दे अंदर ना मैं अफजल हाँ ना फरिश्ते। क्यों? जेड़े मुहसिब ने जोजी दे अल्फाज सिर्फ वही पेश करना चाहना। आपने फरमाया जिस वेले अल्लाह मेरा जिस्म बनाया ना तो फूक मारी मेरे जिस्म च, रूह फूकी, अजे रूह मेरे कदमां तक नहीं पहुंची तो मैं उठ के बह गया। जिस वेले उठ के बैठा ना तो जन्नत चो इंज पर्दे हटे तो अर्श मेरे सामने आ गया। मजे नाल और इश्क नाल आ फरमांदे ने अर्श दे किंगरे मेरे सामने आ गए ते मैं वेख्या अर्श दे तहरीर लिखी ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। आ पुत्रो इस कायनात के अंदर ना मैं अफजल हाँ, कौन फरमा रहे हैं जनाबे आदम अलैहिस्सलाम, ना मैं अफजल हाँ ना फरिश्ते अफजल ने। वो जिहड़ी तहरीर मैं पढ़ी पहली दफा मेरी नजर के सामने गुजरी, मैं उदों जान गया सा इस कायनात के अंदर ना मैं अफजल जे ना फरिश्ते अफजल ने। बाबा जी फिर अफजल कौन है? फरमाया अफजल वो है जिदा ना रब ने अपने नाम दे नाल मिला के लिखिया होया है, ते ना ओदा ही अपने नाम नाल लिखिया जांदा जेड़ा बड़ा ही मुहब्बत वाला होवे। क्यों भाई लोग यारां दे नाम ते दुश्मनां दे नाम हदीस ते लिखे ने। ये फतवा आदम अलैहिस्सलाम दा भी, ते आदम अलैहिस्सलाम तो सलाम तो लैके हुण तक जिन्ने हजूर दे गुलाम ते आशिक गुजरे ने सलूट मारियो सल्यूट, ते सल्यूट मारने आला हजरत दी ज़बानी गल खत्म। मरना भी ओदा जेड़ा हजूर दा हो के मरे, ते जीउणा भी ओदा जेड़ा हजूर दा हो के जीवे। यो ही फतवा आदम अलैहिस्सलाम दिता ते ओदी तर्जमानी आला हज़रत मुजद्दिद दीनो मिल्लत कुश्ता इश्क रसालत आला हज़रत शाह अहमद रज़ा ताजदार बरेली रहमतुल्लाह ताला कर छड़ी। आपने भी यही फरमाया ते आदम अलैहिस्सलाम ने भी यही गल की थी कि मुल्के कौनैन ने अंबिया ताजदार और पुत्रों बड़े बड़े दुनिया के उत्ते आए ने, बड़े बड़े आउणगे। ये आदम अलैहिस्सलाम फरमाया ना मैं ना मेरे फरिश्ते कोई भी अफजल नहीं इस कायनात के अंदर। हुण भी आला हज़रत फरमाया मुल्क अंदर ताजदार ते बड़े बड़े कमालां वाले बड़े बड़े नबी बड़ियां बड़ियां शानां वाले अजमतां वाले आए ने, पर फरमाया कोई किसे तो अफजल नहीं, जेड़ा सारियां तो अफजल है साडा नबी ते रसूल है। ताजदारों का आका हमारा नबी, ताजदारों
5 مرتبہ اپنی مرضی نہ پڑھ لینا جے سب سے اولا اولا مزے نال ہمارا نبی سب سے اولا اولا نبی سب سے اولا اولا انہاں جملیاں دی لج تیرے تے میرے آقا قبر اندر اور حشر اندر اللہ رسول دے فضل نہ رکھن گے تو اتنے لکن لکان والی تے گل کوئی نہیں حضور جانتے ہیں کنہ کوئی وفا کرتا ہے پر بات ختم ہے حضور دے دیوانے کل نفس ذائقۃ الموت ہر جاندار چیز نے جدے اندر ساں والی مالا چل رہی انہیں ایک دن موت دا ذائقہ چکھنا ہے تے موت مکن دا نا نہیں موت صرف ذائقے دی حد تک ہے یہ اگے کوئی جزا واسطے جی رہا ہے تے کوئی سزا واسطے جی رہا ہے کیونکہ قبر دیاں دو حالتیں نے یہ جنت دا باغ ہے یا جہنم دا گڑھا ہے اتنے سارے معاملات چلن گے مصطفیٰ جان رحمت دے دیوانے ہو وہ لوگ بھاگاں والن مقدراں والن خوش قسمت نے جنہوں نے حضور دی محبت اندر موت آئے تے جنہوں حضور دی محبت اندر آئی حضور نے فرمایا مغفورا مات شہیدہ مات مومنہ مات تائبہ وہ ایویں نہیں مرے گا توبہ کر کے جائے گا وہ ایمان دی سند لے کے جائے گا شہادت دا سرٹیفکیٹ لے کے جائے گا بخشش دی سند نال لے کے جائے گا کون لے کے جائے گا جیڑا مصطفیٰ جان رحمت نال دلوں بھی وفا کرنے والا ہوئے گا تے مصطفیٰ جان رحمت دی ذات نال ظاہری بھی پیار کرنے والا ہوئے گا وہ پاگانے لوگوں نے اپنی اولاد نو قرآن سکھاؤ نماز سکھاؤ جنازہ سکھاؤ اسی انتظار کرنے او فیصلہ بادو بندہ آ رہا ہے جی 5 منٹ ویٹ کرو گھنٹہ لیٹ ہو گئے وہ جڑا آ رہا وہ بیچارہ ایسا ہے کہ جنہوں جنازہ بھی یاد نہیں ہے سوچنے والی گل کہ نہیں تھی نو گھروں کڈیا نا قرآن سر تے رکھ کے آلو جی ودا ہو رہی ہیں بچی گھروں نکل رہی شادی تے قرآن پائی نے پڑھیا بڑا اچھا عمل ہے لیکن کدی کسی باپ نے پوچھیا اج تک کہ دھیے جڑا قرآن تینوں اساں 2000 دا لے کے دتا بڑا سوہنا پڑھے ہی کدی کھول کے تے باپ تے ادو ہی پوچھے گا جدوں پتہ ہوئے گا میں دھی نو قرآن پڑھایا بھی سی کہ نہیں تے جدوں پڑھایا ہوئے گا تے پوچھے گا پڑھنی ہے کہ نہیں پتہ انہیں پڑھنا ہے تے جنہیں پڑھایا ہی نہیں اس واسطے کم از کم اولاد نو نماز وضو غسل دا طریقہ ابتدائی مسائل جنازہ یہ یاد ہون تے پھر اللہ رسول دے فضل نال مر گئے نا تے قبر تے آن کے دعا مانگ جان گے انہاں دیاں قبراں آباد رہندیاں جنہاں دی اولاد پیچھے نیک ہوئے اللہ پاک سن سب نو ایمان والی زندگی رب العالمین ایمان والی موت عطا فرمائے آمین و